غور اما جی فرماندیاں نے مات النبی فی یومی و فی بیتی و راسو بین سحری و ناری. اما جی فرماندیاں نے اللہ دے رسول فوت ہوئے میرے گھر اندر فوت ہوئے میری واری والے دن فوت ہوئے میری گوچ اللہ دے پاک پیغمبر نے سر مبارک رکھے ہیں اللہ پاک نے میرا تے آپ دا اللہ دے پاک پیغمبر دا لابے دان بھی دنیا تو جان لگیاں کٹھیاں کر دیتا. اما جی ایسا فرماندیاں نے میرا ویر عبد الرحمان میرے نبی دی کریت دا پتہ کرنی آیا حضرت عبد الرحمان دے منہ چ مسواک میرے نبی نے مسواک والے نظراں جماعت تیاں. اما جی ایسا فرماندیاں نے میں سمجھ گئی میرے نبی دا مسواک تے جی کر رہا ہے. اما جی فرماندیاں نے میں اپنے ویر عبد الرحمان کولوں مسواک لئی چونکہ نبی پاک چت نہیں سکتے سن میں اپنے منہ چو مسواک چیتی اللہ دے پاک پیغمبر نو دیتی. اللہ نے اس طرح میرا تے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا جڑا لابے دان سی اے بھی کٹھا کر دیتا. اما جی فرماندیاں نے انج کر کے میرے نبی نے سر مبارک میری گوچ رکھیا. غور کریا جے دوستوں دنیا دی آخری رات گود صدیقہ دی سر میرے مصطفیٰ دا ہے مکے دی آخری رات گود صدیق دی تے سر میرے محمد دا ہے. اما جی نے اج کر کے ہاتھ چکے ہوئے نے اللہ دے پاک پیغمبر پر رہنے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی. تیرا کاری کہندا ہے ایشان ہاتھ چکے منگ دی دعاواں ایشان ہاتھ چکے منگ دی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں. اصل چ میرے نبی نو ایشا نال بڑا پیار سی ایشا نو میرے نبی نال بڑا پیار سی. اما جی فرماندیاں نے میں حضور نو دم بھی کر دی رہی معوذتین پڑھ کے نا آخری سورتاں پڑھ کے میں کائنات دے سردار نو دم بھی کر دی. اور ایسا یہ رضی اللہ تعالی جدے حجرے نو نبی پاک نے فرمایا اے میرا گھر ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنت. آپ فرماندے نے میرے حجر اے نہیں آکھیا عائشہ دے گھر تو لے کے گھر تے عائشہ دے سی نا بنڈے سن حجرے گھر تے عائشہ دے سی لیکن حضرت عائشہ نے اتنا پیار آپ فرماندے نے میرے گھر تو لے کے منبری میرے منبر تک آج بھی جگہ جنت دے باغاں وچوں پا کے کتنا پیار ہے حضرت عائشہ. اور جڑیاں نیک بیبیاں ہون خاندان دی انجی خدمت کردیاں رکھی اللہ. تے کئی ہو جی میں ہوندے تسی اخباراں وچ پڑھدے ہو نا بیوی نے خامد نو زہر دے چھڈی مار کے گھرے ہی نپ دیتا لیکن سیدہ عائشہ دا کنا پیار ہے. تیرا کاری کہندا عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں. پر حکم میرے اللہ والا پورا ہونے والا سی 12 ربی دی صبح نور اجالا سی پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی. ہاتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے ہولے ہولے ہاتھ میرے نبی دے تھلے آ رہے ہیں ہاتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے
نی بس کر جا ایسا وقت لنگے دعا دے حکم میرے اللہ والا ٹلنے نہ والا سی 12 ربی دی صبح نور اجالا سی پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی اللہ دے نبی این دوپہر دے ویلے چاشت دے ویلے دنیا فانی نو خیر بات کہہ کے اپنے اللہ کو نے چلے گئے مدینے چ میرے نبی دی وفات دی خبر اگ دی طرح پھیل گئی صحابہ رو رہے نے ٹائی مار رہے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی ہوشاں بھول گئیاں آندا ماں مات النبی اللہ دے نبی کوئی نہیں فوت ہوئے جن جناب موسیٰ علیہ السلام اپنی قوم تو 40 دن جدا رہ کے پھر آگے سن اللہ دے پاک پیغمبر بھی آ جان گے انہاں منافقین دیاں تونا لا چھڈن گے اللہ اکبر اللہ حضرت ابو بکر صدیق نو پتہ لگیا اے فتنہ کھڑا ہویا کھڑا حالات بڑے خراب ہو چکے ہیں حضرت ابو بکر صدیق مقام سوختوں اپنے گھوڑے اتے بہ گئے مدینہ طیبہ آئے میرے نبی دے حجرے دے اندر گئے انج کر کے میرے نبی دی 4 پائی پئی ہوئی ہے اتے یمنی چادر پائی ہوئی ہے حضرت ابو بکر صدیق میرے نبی دے چہرے تو چادر پرے کر کے حضرت نو بوسا دیندے نے نالے کہندے نے سونیا اللہ تواڈے تے 2 کدی بھی نہیں جمع کرے گا محبوبہ تہاڈی زندگی کڈی پاکیزہ سی تہاڈی موت بھی کڈی پاکیزہ ہے حضرت عمر مسجد نبی دے دروازے چ کھڑے نے تلوار پھڑی ہوئی ہے کہندے نے جڑا کہے گا نبی فوت ہو گیا ہے میں اپنی تلوار نال گردن اڑا دیاں گا حضرت صدیق اکبر نے سمجھان دی کوشش کی تھی پر عمر دی گل سمجھ کوئی نہ آئی حضرت ابو بکر صدیق سیدھا منبر تے تشریف لے گئے نمازیاں دے نال مسجد بھری ہوئی ہے صحابیاں دے نال مسجد بھری ہوئی ہے لوگاں نے حضرت عمر نو چھوڑیا اللہ دے حضرت صدیق اکبر دے کول چلے گئے منبر تے حضرت ابو بکر صدیق نے ایک بہت بڑا خطبہ ارشاد فرمایا صحیح بخاری چ لکھیا ہوا ہے اللہ دے صدیق اکبر اللہ دے پاک پیغمبر دے یارگار حضرت صدیق فرماندے نے غور کریا جے دوستو صحیح بخاری دے الفاظ آپ فرماندے نے الا من کان یعبد محمدا فإن محمدا قد مات لوگوں جڑا بندہ محمد دی عبادت کرنا سی محمد اپنے اللہ کو چلا گیا ہے صلی اللہ علیہ وسلم ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت تے جڑا بندہ اللہ دیاں عبادتاں کردا سی اللہ زندہ نے تے سبوں ہی زندہ رہن گے نالے قرآن دی اے آیت پڑھی وما محمد الا رسول وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات صحابہ نے اے سنی ہوشاں آ گئیاں پتے لگ گئے کہ اللہ دے نبی واقعی دنیا تو جا چکے نے جبریل